كلها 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 السلام علیکم کیا حال ہے جی ٹھیک ہو طبیعت صحت ٹھیک ہے میں محمد عرفان تے تساں لے دے پیا یوٹیوب چینل دیسی منڈا رات نو ہے پروگرام میاں علی دے وچ امیر نیازی دا ٹھیک ہے تے اس پروگرام دے سمجھنا ہے میں تے رمضان بھائی تے بہرحال یار ویڈیو شروع کرن تو پہلے سارے چینل نو سبسکرائب کرو تے ولا اس بعد کرے نے ویڈیو شروع تواکو پروگرام لکھے سوں میاں علی دے وچ دے رہے نا شادی پروگرام او زبردست مزہ آسی انشاءاللہ Thank you.
Oh,
سلمي.